کتاب دا نام ہے المستدرک علی الصحیحین، اودی جلد نمبر 4، اودے وچ حدیث پڑھن لگا، میرے حضور نے فرمایا صحابہ عرض کی جی یا رسول اللہ، فرمایا میں رب دا یار اعلان کرنا، یاتی علی الناس زمان یجتمعون فی المساجد، حضور نے فرمایا ایک دور ایسا آئے گا، ایک وقت ایسا آئے گا، ایک زمانہ ایسا آئے گا، یجتمعون فی المساجد، لوگ مسجداں اکٹھے ہوں گے، رش ہوں گے، مجمع ہوں گے، تا حد نگاہ جمع غفیر ہوں گے، لیکن حضور نے فرمایا صحابہ ولیس فیہ مؤمن، وہ مومن نہیں ہوں گے۔ پھر سنو فرمایا یأتی علی الناس زمان، ایک دور ایسا آئے گا، ایک زمانہ ایسا آئے گا، یجتمعون فی المساجد، لوگ مسجداں اکٹھے ہوں گے، رش ہوں گے، مجمع ہوں گے، تا حد نگاہ جمع غفیر ہوں گے، لیکن حضور نے فرمایا ولیس فیہ مؤمن، وہ مومن نہیں ہوں گے۔ صحابہ پوچھے بننے آتی یا رسول اللہ تواڈے قدموں تو ساڈا ماں پیو قربان ہو جائے، سونیو مسجداں وچ آنا تے ایمان والے دی نشانی ہے، جیڑے مسجداں جاندے ہو ذرا بولو ہاں یا رسول اللہ مساجد وچ آنا تے ایمان والے دی نشانی ہے۔ حضور نے فرمایا ہاں یجتمعون فی المساجد، وہ مسجداں ہون گے، مسجداں وچ رش ہون گے، لیکن مومن نہیں ہون گے۔ آقا جی وجہ کی ہے؟ سنو اپنے نبی دا فرمان، پوچھو میرے علماء کولو، حضور نے فرمایا صحابہ آن گے مسجداں وچ، پڑھن گے قرآن، کرن گے لمبے لمبے سجدے، پر انہاں دے دلاں وچ تواڈے نبی دی کدورت تے عداوت تے دشمنی تے بغض ہوے گا۔ سو پتہ چلیا مسجد آ کے ایک لت کھلو کے ساری رات عبادت کرے، اگر رائی تے دن جنہ بغض رسول سینے میں ہویا تے ایمان والا ہو سکدا؟ اچھی بولو ایمان والا ہو سکدا؟ پتہ چلیا لوگوں ایمان عملہ دا نا نہیں، ایمان آمینہ دے لال نال محبت دا نا، ایمان عملہ دا نا نہیں، ایمان زہرا دے باپے نال محبت دا نا ہے، ایمان آمینہ دے لال نال محبت دا نا ہے، ایمان حسنین کریمین دے نانے نال پیار دا نا ہے۔ رب کعبہ دی قسم حضور نے فرمایا آن گے مسیطاں وچ، پڑھن گے قرآن، کرن گے لمبے لمبے سجدے، پر قرآن انہاں دے حلق تو تھلے نہیں اترے گا، کیوں؟ انہاں دے دل وچ کدورت مصطفیٰ، عداوت مصطفیٰ، جڑے حضور دی نفرت انہاں دے دل وچ ہوے گی، حضور دی عداوت ہوے گی۔ پتہ چلیا عملہ نال نہیں، ایمان حضور نال محبت رکھن دا نام۔